جی۔ شوکت، میں نا ایتھوں میرا نا سن 2015 دے وچ، اچھا جی، تبادلہ ہو گیا اوہ بیرے کول میانی کالج دے وچ۔ اوہ بڑا راہ کھیڑے سن تے اوتھے نا جے ساڈے سجن نیں، اوہ آپے اوہناں نوں سمجھ لگ جاندی۔ جی۔ اوہ میں اودوں نا جاندیاں کہ سجن نوں کسے نوں آکھی کیوں، اوہنے آکھیا 2 وجے تینوں کتے ویگن ووگن تے بہاواں گا۔ اوہ کوئی نہ آ گیا، بڑے اوکھے تے میں نا سڑیا جاندیاں، اوہ 2015 دے وچ نظماں دو لکھیاں، اوہ میرے اگے نظر آ گئیاں نیں۔ تے چلو جی، کسے نوں چنگیاں لگن تے اوہ سانوں دعا دے چھڑیا جے، بھیڑیاں لگن تے یار معاف کر دیا جے۔ اوکھے ویلے چھڈ جاندے ساتھی سوکھے دکھاں دے۔ ایہہ جیہنوں جیہنوں واہ پیا، اوہنوں پتہ لگ جائے گا۔ جی۔ تے اک ہے وے سجن لوٹا، لوٹیاں دا ذکر ہون ڈیا نا، ہاں جی۔ تے میں دوویں چھوٹیاں چھوٹیاں نظماں سنا دینا۔ ٹائم اوہنے دتا مینوں 2 وجے دن دا، سجن سی نا۔ ہاں جی۔ تے اوہ سجن جیہڑا نا، اوہ سندا پیا جتھے وی ہوئے گا، اوہ وی، اوہدے کول وی موبائل ہے وی، اوہ ٹچ مار لیندا جی۔ ٹائم اوہنے دتا مینوں 2 وجے دن دا، سارا دن میں تیرے آ پل پل گندا۔ 2 وجے کر کر کالاں سر بھوں گیا، 2 وجے کر کر کالاں سر بھوں گیا، کھا کے دوائی اوہ الرجی دی سوں گیا۔ جدوں مینوں اوکھے ویلے لوڑ اوہدی پئی اے، دوائی اوہنے اودوں ای الرجی دی لئی اے۔ بھار بڑے بھارے ہوندے انور دکھاں دے، اوکھے ویلے چھڈ جاندے ساتھی سارے سکھاں، اوکھے ویلے چھڈ جاندے ساتھی سارے سکھاں دے۔ ٹائم اوہنے دتا مینوں 2 وجے دن دا، سارا دن رہیا میں تے پل پل گندا۔ تے اوہ بھار بڑے بھارے ہوندے انور دکھاں دے، اوکھے ویلے چھڈ جاندے سارے ساتھی سکھاں دے۔ ایہہ سی اوکھے ویلے چھڈ جاندے ساتھی سارے سکھاں دے، تے نال ای ایہدے سی سجن لوٹا۔ سجن لوٹے ہوندے نیں، پر چھڈے نہیں جا سکدے۔ ہاں جی۔ من لینا میں سجن میرا لوٹا اے، پر ایہہ لوٹا میرے دل دا ٹوٹا اے۔ ٹوٹا اے۔ لوٹے وی دل دے سچی گل اے، لوٹیاں دی کوئی تھوڑ نہیں، ایہہ وی سچ اے، ایہدا کدھرے جوڑ نہیں۔ ایہدے نال گزارے ویلے بھلدے نہیں، ایہدے باجھوں دل دے بوہے کھلدے نیں۔ میں نا تھوڑی جیہی اک گل سنا لاں، میں لوٹے دی سناؤنا۔ اوہ کوئی سی نا ساڈے رنگا، میرے توں وی کوئی، میں تے چلو کی، اسیں تے چلو اوہنے کوئی اللہ دے نال کوئی لو لائی بیٹھا سی، ہاں جی۔ دنیا اوہنے چھڈی سی، اسیں تے دنیا دار آں۔ اوہدا نا کسے بچے نے، لوٹا سی اوہدے کول تے اوہ کسے نے ماریا۔ اوہ سادھو سنت جیہا سی، جی۔ وچارا لوٹا ای اک اوہدے کول ہے سی، مڈھی کول گھر دی۔ اوہ نا کسے نا روڑا مار کے اوہدا لوٹا بھن دتا۔ تے شوکت رنگا بڑا جیہا سوشل ورکر جیہا کولوں لنگھدا گیا تے بابا رونا کیوں اے؟ اوہنے لوٹا ٹٹ گیا۔ تے اوہنے آکھیا، لوٹا میں تینوں اوتھوں ہن لیا دینا۔ اوہنے آکھیا، یار گل ایہہ وے، لوٹے دا دکھ کوئی نہیں، میرے نال ایہدی یاری عمر لنگھی سی، ایہنے میرا سب کجھ ویکھیا سی، میں ایہدا ویکھیا سی، ہن ایہدے رنگی چس تے نہیں نا ہونی۔ بس ایہو ای جے سجن جیہڑے لوٹے نیں نا، بھاویں چھڈ وی ہون، ہوندے تے سجن ای نیں نا۔ جی۔ من لینا میں سجن میرا لوٹا اے، پر ایہہ لوٹا میرے دل دا ٹوٹا اے، ایہدے نال گزارے ویلے بھلدے نہیں۔ سچی گل اے، لوٹیاں دی کوئی تھوڑ نہیں، ایہہ وی سچ اے، ایہدا کدھرے جوڑ نہیں، تے ایہدے نال گزارے ویلے بھلدے نہیں، ایہدے باجھوں دل دے بوہے کھلدے نہیں۔ ایہہ واقف اے میرے باطن ظاہر توں، میں جانوں آں ایہدے اندر باہر توں۔ اس لوٹے ہن میرے ہتھیں آؤنا نہیں، ہور کسے لوٹے نوں میں ہتھ لاؤنا نہیں۔ جنہاں انور اک دے نال نبھائی اے، رمز حیاتی والی اوہناں پائی اے۔ جنہاں انور اک دے نال نبھائی اے، رمز حیاتی والی اوہناں پائی اے۔ اللہ شوکت توں سن لئی ایہو جیہی نظم، اللہ تینوں سکھ دیوے۔ تے جی دوستو، ساڈے نال اس طرح ہی جڑے رہو۔ اسیں تہانوں جناب اس طرح دیاں بہترین، پیاریاں پیاریاں، مٹھیاں مٹھیاں، سوہنیاں سوہنیاں گلاں سناندے رہیے۔ ساڈے واسطے دعا کردیا کرو جناب۔ ہور اسیں کجھ نہیں تہاڈے کولوں جناب منگدے۔ رب راکھا جی۔